لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء ونشهد أن لا ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتيتم من ربا ليربو في أموال الناس فلا يربو عند الله وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دین اسلام دے پانچ بنیادی ارکان ہیں. انہاں ارکان تے اسلام دی پوری عمارت کھڑی ہے. نماز، روزہ، زکوٰۃ اور حج. اور پنجویں چیز شہادت اللہ الہ الا اللہ. اے شہادت اللہ الہ الا اللہ، اے پوری اسلام دے مکان اور عمارت دی اصل اور جڑ ہے. ای بنیاد ایرا میں ایرا. اس ایرے اتے اسلام دی عمارت تعمیر ہوئی پئی. اور سیانے بندے ہو، بندہ کوئی مکان، کوئی کوٹھا، کوئی عمارت، کوئی تعمیر کریندا نہ، ہر بندہ اس گل نوں جاندا سمجھدا کہ عمارت دی مضبوطی اس دے قائم رون دا دار و مدار کیڑی شے تے ہوندا؟ ایرے تے. ایرا کچا ہوئے اتے بندہ مکان پکا چا بنائے، ایک جھولا ہوا دا، جھکڑ دا، طوفان دا آسی
اور تہاڈی اس تے تعمیر کردہ عمارت نوں ایک لحظے وچ ڈھا کے پرا مرے سی۔ اس وجہ تو کر کے کہ اس عمارت دی بنیاد مضبوط نہیں ہے۔ نماز، روزہ، حج، زکوٰۃ یہ انجے سمجھو ایک مکان ہے، یہ اسلام والا کوٹھا، اور کوٹھے دیاں میرے خیال ترے گٹھاں ہوندیاں، کا چپ کر خیر کوٹھے دیاں ترے گٹھاں ہوندیاں انجے سمجھو اس دی ایک گٹھے وے نماز، ایک کے وے روزہ، دوئی گٹھے وے حج تے چوتھی گٹھے نہ تا گنو چاہیا زکوٰۃ۔ اگر انہا چون گٹھاں چو ایک بھی ڈھے ونجے کوٹھا تا ہو سی نا۔ پہلی گل عرض کی تھی کہ اس دی بنیاد مضبوط ہوئے، اور بنیاد کی وے بنیادی وے لا الہ الا اللہ، اے اس دی بنیاد ہے۔ اگر یہ بنیاد بندے دی پکی کوئی نہیں، اتلی عمارت تعمیر کوئی نہ ہو سی، اور اے بنیاد اگر پکی ہے، بندہ موحد خالی کلمہ گو نہیں، اس کلمے دی غرض نو سمجھیندا، اس کلمے دے مطلب نو سمجھیندا، اس کلمے دا مفہوم اور معنی سمجھیندا، وقت اس دے دل وچ اس کلمے دا جڑا معنی، مفہوم تے غرض تے مقصد ہے، اس اتے بندہ مضبوط کھلوندا، کدیں شرک دی آمیزش، کدیں شرک دی نجاست دی تھوڑی جئی بدبو بھی او اس وچ نہیں آمن دیندا۔ ہن اے بنیاد مضبوط ہے، اس اتے ہن عمارت بننی ہے دین دی، دین اسلام دی، اس نو اسلام اس تے کوٹھا تعمیر کرنا، اس کوٹھے نو تعمیر کرنا تا چون چیزاں نال، ایک نماز، روزہ، حج، زکوٰۃ، انہاں نال اے عمارت بندی ہے۔ نماز بھی عبادت، روزہ بھی بولو، روزہ بھی عبادت، حج، زکوٰۃ، نماز خالص بدنی عبادت ہے، خالص، اس دا تعلق انسان دے بدن تے وجود دے نال ہے، ایک خالص بدنی عبادت ہے، جسمانی عبادت ہے، اور روزہ اے بھی جسمانی عبادت ہے، حج من وجہ جسمانی بھی ایوے تے من وجہ مالی بھی ایوے۔ حج وچ دوویں چیزاں صرف ہوندیاں، انسان دا مال بھی صرف ہوندا تو انسان دا جسم بھی اس وچ صرف ہوندا، تو او مالی تے جسمانی اکٹھی عبادت ہے۔ اور زکوٰۃ
خالصتاً مالی عبادت ہے. نماز جسمانی، روزہ جسمانی، حج مالی تے جسمانی دوویں تے زکات خالص مالی عبادت ہے. زکات ایک ٹیکس نہیں، یہ گل ذہن میں بٹھاؤ. زکات ٹیکس نہیں بلکہ کیڑی شے ہے؟ عبادت. یہ چیز ہے عبادت ہے. ایک جگہ تے انسان دا جسم خرچ ہو رہا، ایک جگہ تے مال تے جسم دوئیں جار خرچ ہو رہے ہیں، اور ایک جگہ اے ہو جائی جتھے انسان نو اس دا دتا ہویا مال. اساں پیدا ہوندیاں ماں دے پیٹ چو باہر آندیاں ہتھاں وچ کوئی شے ہوندی؟ کیوں جی کہنے کول کوئی پیسے پوسے ہوندے نہیں. اس واسطے دیکھو نا قرآن مجید وچ اللہ کے فرما وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. کچھ اس وچوں رزقنا جیڑا رزق تساں کہیں دتا، میں دتا، اللہ دن میں دتا، ہم نے دیا ہے. گویا وہ ساڈا نہیں ہوندا، دتا ہویا اس سے دا. اگر ایک مزارے اس دا کسان اگو کم کریندا، مال تا مزارے دیندا نا کسان نو، لیکن اگر کسان کو لو مزارے کہیں دھاڑے منگ گھنے دتا ہویا بھی اس سے دا، تے اس نو مت دیونا چاہیے کہ نہیں؟ ان دو ترے بندے آدھے دیونا چاہیے، باقی آکھتے نا نا اے دتا تا مک میں سی. لیکن مسلمانوں اے اللہ دا وعدہ اس نو بندہ دے نا، او مکدا بھی نہیں تے کھٹدا بھی نہیں. ہر بندہ چاہتا کہنے کول کوئی بندہ قرض منگے تو وہ بندہ سچیندا، ہزار واری سچیندا یار اے جڑا میرے کو منگن آیا کھروتا اس دی پوزیشن واپس کرن دی ہے، بس سچیندا اے ہورا کو اس ادار گدا کہ کو موڑ کے دتا، بس اس دی پوچھتا شارے چو اے ورتےوے دا بندہ کہ ہو جیا کو برتن والوس کے ماڑاس. کیوں؟ اس واسطے سچیندا میں اس نو قرض جاد اپل تئیب آج اللہ تعالی معاف فرمائے. 80 قرض دین دے تے لین دے سود تے ماں دیمن آلہ بھی آدھا لاکھ نال ہتنے گنن آلہ بھی آدھا ٹھیک یار میں دے میں تن لکھ نال اتنے دیساں. آج کئی ہے نا بھراؤں نہیں دیندہ ویسے، لیکن اس تے انجے اس کو منگو ککھ نہیں ہے تے اس تے چا منگو تا لکھاں دے موجودن. بندہ کسے نو قرض دین لگیا ویسے 100 باری سچیندا یار اے پتہ نہیں میں واپس کرے سی کہ نہیں، کدی ڈیفالٹر نہ ہو بنجے، اے دیوالیہ نہ ہو بنجے. سچیندا کہ نہیں بندہ؟ اللہ اپنی لا ریب کتاب وچ فرمائے دن انہاں کول تا تو سچیندا دیمن لگیا، پتہ نہیں موڑ کے دیندا کہ نہیں. میں اللہ آکھ دیں میں دے چاہ میں تین موڑ دے سا. کون آدھا؟ اللہ وعدے دا سچا کہ نہیں؟
اللہ پاک فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّنْ خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ هُوَ خَيْرًا وَأَعْظَمَ أَجْرًا۔ نماز نو قائم کرو، آتوا الزکات تے زکات بھی ادا کرو۔ رب ذوالجلال فرماندے نے ول اقرضوا اللہ قرضا حسنا، اللہ تعالی نو اچھا قرض دیو۔ ہن قرض منگن والا کون ہے؟ اللہ تساں کھاون تو پاک، پیون تو پاک، پوشاک تو لباس تو پاک، مکانہ کو لو جی پاک ذات توہان قرضیاں دی کیڑی لوڑ پہ گئی؟ نہ تساں کھامنا، نہ پیونا، نہ پاونا، نہ رونا، نہ اولاد، نہ بیوی، قرضہ کیڑی گلو؟ رب ذوالجلال فرما دے میں نہ دے انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين اگو کے لئے والغارمين في سبيل الله وابن السبيل۔ میں تونڈے کولو پیا منگدا ہاں، سبحان اللہ۔ اے دیکھو مسلمانوں، تھوڑی جی دل واسطے توجہ کرو۔ اج دنیا دے نظام، دنیا دے رائجن کدیں سرمایہ دارانہ نظام ہے، کدیں کیڑا اقتصادی نظام ہے، کدیں کیڑا نظام ہے، کدیں سوشلزم ہے، کدیں کیپٹلزم ہے، کدیں کیڑا ازم پیا چلتا۔ او آکھدا اے نظام بڑا بہتر ہے، انسانیت دی خدمت ہوندی ہے۔ دو آکھدا نہیں جی مارکس دا نظام ہے سرمایہ دارانہ، اے نظام بڑا ہی اچھا نظام ہے جی۔ کوئی آدھا جی فلانے دا نظام بڑا چنگا نظام ہے جی، اس نظام نال معاشرے دی بڑی خدمت ہوندی ہے۔ مغرب اج پیا جاگدا ہے، جاگ کے او کے آتا ہے، وہ آتا جی نہیں سوشل سکیورٹی ہونی چاہیے، سوشل بینیفٹ ہونا چاہیے۔ انہاں اج جا کے سوشل سکیورٹی بنائیے، بے روزگاراں نو الاؤنس دیو، معذوراں نو الاؤنس دیو، محتاجاں نو الاؤنس دیو، فلانے دی اے خدمت کرو، جس کو نوکری کوئی نہیں اس نو بھی الاؤنس دیو۔ اے اج مغرب نو یاد پہ آندا ہے، اج جڑا تا دنیا دیاں انہاں حالات نو ویکھ کے انہاں دے اندر سوشل سکیورٹی دی فکر پیدا ہو گئی۔ لیکن مسلمانوں تہان تے میں تا انہاں نظاماں دا نہیں دیکھنا چاہیے۔ ساڈے کول تا اس مالک الملک دا دتا ہویا نظام ہے، انہاں اج پیا یاد آندا ہے تے میرا رب دا اج تو جڑا تا 1500 سال 1450 سال پہلے فرمائندا ہے اے لوگو، او منن والےو، او ایمان والےو، جڑی شے میں تانوں دتی ہے ذرا میں قرضہ دیو چا واپس دیو۔ میں تساڈے کولوں قرضے منگدا پیا، مولا کہندے کر منگدا ہے، فرمایا للفقراء، فقیران دے دیو۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے فقیر او بندہ ہوندا کہ جس کول اتنا تا ایوے کچھ نہ کچھ مال ہے لیکن اس دی ضرورت پوری نہیں پئی تھیندی۔ والمساکین فرمایا مسکیناں چا دیو، اپنے قریب وچ ویکھو، اپنے شہر وچ ویکھو، اپنے محلے وچ ویکھو، اپنی برادری وچ ویکھو، اپنے رشتہ داراں تے خاندان وچ
وچ ویکھو، اپنے پڑوس وچ ویکھو، کوئی بھکھا ستا پیا ہے، کسے دی ضرورت ہے، او یہو جہا بندہ ہے چٹ کپڑیا بھی ہے، اپنی خودداری بھی قائم رکھیندا ہے، اپنی خودی تے بھی حرف نہیں آمن دیندا، یار لوگاں دے سامنے ہاتھ بھی نہیں پھیلیندا، سائل بھی نہیں بندا، منگتا بھی نہیں بندا، لا یسألون الناس الحافا، کہنے کول ونج کے لپٹ لپٹ کے سوال بھی نہیں کریندا، ہاں جی ہاتھ نہیں نپیندا ونج کے دیو ہی دیو، نہیں، فرمایا انما الصدقات للفقراء والمساکین، اے فقیر تواڈے علاقے بل مسکین کوئی بیٹھا ہے، او مسکین ہے جس بیچارے کول تے ہے ہی ککھ نہیں، بالکل کوئی شے نہیں، اے اس نو دے جا، اس فقیر نو دے جا، اے جڑے کم پہ کریندے نے زکات دے اکٹھا کرن تے انہاں اس دے وچوں دے جا، بشرطے کہ زکات دا نصف انہاں نہیں چا دیونا، اس تو گھٹ گھٹ ہوے تا دے جا۔ پر اگو اللہ پاک فرماندے نے کوئی بندہ مقروض ہے بیچارہ، قرضیاں دے تھلے دبا کھلوتا ہے، قرضیاں تو جان چھٹن دی اس کو امید کوئی نہیں، اتنے وسائل اس دے کوئی نہیں کہ وہ قرضیاں تو آزاد ہو بنجے، اس نو دے جا۔ پر اللہ پاک فرماندے نے او بھائی بابن السبیل، آجی مسافر نو دے جا، فرمایا فی سبیل اللہ دے جا۔ ان فی سبیل اللہ کیڑی شے وے؟ علماء کرام فرماندے نے اس تو مراد بہت ساریاں چیزاں نے، ایک اللہ دے رستے وچ جہاد کرن والا ہے، اے بھی فی سبیل اللہ ہے، ایک بندہ ہے وہ اللہ دا دین پیا پڑھدا ہے، اللہ دا دین پیا پڑھیندا ہے، اس دا اے شغل ہے، اس شغل دے اندر وہ مصروف ہے، اس شغل تو اس نو فرصت کوئی نہیں پئی ملدی، وہ اپنے واسطے بندے کدیں کوئی کمائی دا ذریعہ بنا گنے، فرمایا اے بھی اس دا مستحق کی۔ رب ذوالجلال فرمائیں میں تیرے کولوں منگدا پیا وا، اپنے واسطے نہیں پیا منگدا وا، تیرا بھائی مقروض ہے، تیرا چچا مقروض ہے، تیرا بھتیجا مقروض ہے، تیری پھپھی مقروض ہے، تیری خالہ مقروض ہے، فرمایا تیرے پڑوس وچ رہن والا مقروض ہے، تیرے نال رہن والا فقیر تے مسکین ہے۔ رب ذوالجلال فرماندے اقرض اللہ قرضا حسنا، میں تسی قرضہ دیو چا، من قرضہ دیو چا، کدی فرماون لگ پوندے نے من ذلذی یقرض اللہ قرضا حسنا فیضاعفہ لہ اضعافا کثیرا واللہ یقبض ویبسط والیہ ترجعون۔ کدی آکھن لگ پوندے اوے کیڑا تو سدھے وچ من ذلذی یقرض اللہ قرضا حسنا، کدی بنی اسرائیل نو آکھن لگ پوندے قال اللہ انی معکم لئن اقمتم الصلاۃ وآتیتم الزکاۃ وآمنتم برسلی وَأَقْرَضْتُمُ اللَّهَ قَرْضًا حَسَنًا لَأُكَفِّرَنَّ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ۔ اللہ پاک فرماندے اے بنی اسرائیلیو میں تو سدھے نالاں، کیڑی صورت وچ نال فرمایا ان اقمتم الصلاۃ آتیتم الزکاۃ وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا، تسی نماز دے قائم کرن والے ہوو، تساں زکات دے ادا کرن والے ہوو، بل اقرض اللہ قرضا حسنا، بل اللہ پاک نو تساں قرض دے والے ہوو۔ اللہ پاک اے قرضے تو منگ دین جنہاں دیاں ضرورتاں ہون، اللہ پاک فرمائے دین اے دے اپنے غریب بھائی نو دے چا، اتھے اس نو دے چا، تے وقت اے غم نہ پیا کرے قرضے تے ڈوب ویندے ہوندے، بندے دے والے دیوالیے تھی ویندے، کدیں کدیں بینک بھی دیوالیے تھی ویندے ہوندے نی، ملک دیوالیے تھی ویندے ہوندے نی۔ اللہ پاک فرمائندے انہاں بینکاں وچ رکھ ویندا مطلب نال سود لبدا راسی، کیوں جی رکھ ویندے نا سی، ہن چپ چا کرو،
تو سیدھی گل نہ پہ کرنا، میں انہاں دی گل پہ کرنا جڑے رکھ ویندے نے، اے اتھے رکھ ویندا ہے میں اے فلانا مل ویسی۔ رب ذوالجلال فرمیندے اج دنیا دے اتے تو اس نو دے چا، اس نو دے چا تجدو عند اللہ، اج اس نو دے چا کل میرے کولو گھنے چا۔ کل تو سمجھو کیڑی کل؟ قیامت۔ کیڑی کل پیدا؟ تجدو عند اللہ، اتھے دے چا کل میرے کولو گھنے چا۔ تے مطلب یہ سمجھے دیمن دے نال گھٹ ویندا نا نا نا، اے دنیا لے تن اے گل ضرور آکسن 100 روپیہ آئی بچوں جے تو 20 روپیے چا دتے نے، پچھے کتنے رہ گئے؟ بڑے تکی حساب کیتا نے اسی حالات اے پچھے ہن دے تیری جیب وچ پہلے 100 آئی، ہن کتنے رہ گئے؟ 80 رہ گئے۔ ہر بندہ اکسیا پہلے نالو گھٹ گئے کہ ود گئے؟ اے دنیا لے پیادے نہیں گھٹ گئے نہیں، تے او پیادہ ہی ود گئے نہیں۔ ان مرضی تو چھٹی کہ اس دی منا یا انہ دی من گھنا، او آدھا نا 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 میں نے کول جیڑا دی آندائی تے میں وقت کرزے چا دیندہ فَيُضَاعِفَهُ لَهُ أَضْعَافًا كَثِيرًا، اور میں اس وقت ودھیندہ راندائی ودھیندہ راندائی ودھیندہ راندائی۔ ایک کھجور چا دیندہ ہے میرا رب اس ودھیندہ ہے پلیندہ ہے پلیندہ ہے پلیندہ ہے پلیندہ ہے، ایڈا پال پال کے اس رکھیندہ ہے کہ دن قیامت داسی او ایک کھجور احد پہاڑ تو ودھ ویسی۔ حدیث پاک چایا ہے او احد پہاڑ نلو وزنی تھی کھلوتی ہو سی، دنیا لے آدے نہیں ایک گھٹ ویندا تے او کے آدھا ود ویندا ہے۔ پل کدیں رب ذوالجلال فرمیندے نے تو ون کے سودیاں نو دیندا ہے، سود تے دیندا ہے ما آتیتم من ربا لیربوا فی اموال الناس، تو دیندا پیا سود تے لیربوا تاکہ ود ونجے مال لوگاں وچ۔ تو یہ سمجھیندا کہ سود دے دیمن نال، سود دے شے دیمن نال میری ہر شے کے ہوے سی ود ویسی۔ اللہ پاک ارشاد پہ فرمی 21 سپارہ نے قرآن دا پڑھائے بن کے گھر سورت روم نے رب ذوالجلال فرمیندن تو آکھدا لوگ آکھ دن اس نال مال ود ویندا، فرمایا فلا یربو عند اللہ، اللہ دے ہاں اے مال وددا اے دگنا نہیں تھیندا۔ یا اللہ اتھے تا لوگ آدن زکاة بھی دیواں چاہتا مال گھٹ ویندا۔ اللہ پاک فرمیندن وما آتیتم من زکاة تریدون وجہ اللہ، تے جے کر تو سود نہیں کیتا تے مال اللہ دے رستے وچ زکات دے نام دا خرچ چا کیتا ہی، اس اپنے مال دا 40ویں حصے وچوں اللہ دے نام تے 40 وچوں ایک تو دے چا دتا ہے۔ ہاں اللہ پاک فرمیندے وما آتیتم من زکات، تے اس دے ادا کرم دے اندر بھی تریدون وجہ اللہ، تیرے دل وچ ارادہ ہی وے میں ای دیندا پیا واں تے راضی کون ہو ونجے؟ اللہ راضی تھی ونجے، اس اخلاص دے نال پیا دیندا ہے۔ اللہ پاک اپنی لارے کتاب وچ اس دا نتیجہ پہ کڈھیندے نے، ثمرہ پہ بیان کریندے نے فاولائک
هم المضعفون۔ اوہ ہن لوگ نے جنہاں دی ہر شے میں دگنی چا کریندا، میں بدھاندا چاواں، اس نال ود دیے، سود نال گھٹ دیے تے زکات نال اچھی آکھو ود دیے۔ دنیا وچ بھی اصول کار فرماوے جیڑی شے کٹ دیے او ود دیے۔ اے ذرا میرا جملہ یاد رکھا ہے تے عقلی طور تے میں گل کر لگا، جیڑی شے کٹ دیے او ایک گھار لیندے ہو تساں، گھا لوسن رہندے ہو، شٹالا رہندے ہو، برسین رہندے ہو، جودرا رہندے ہو، کپیندے تول جی نہ کپیں، تو نہ کپیں، زمیندار بیٹھے ہو، اس واسطے مثال ہے، تو جے کر اس نو نہ کپیں، ایک لیمٹ ہوندی ہے، اس حد تک ونج کے بات او وددا شددا کوئی نہیں آ، تے تو کپیندا ونے تا بات او جیڑی شے کٹ دیے او ود دیے۔ اے سر دے وال چاویک، تو تے میں پیدا ہویا اس دھاڑے دے وال کٹامن لگیا، کٹامن لگیا کہ نہیں؟ ہر ہفتے تو بعد، 15 دن تو بعد، مہینے تو بعد کٹیندا ہے، اے ود دن کے گھٹ دن، اے ناخن ناخن کٹیندے راندے ہو، کٹیندے ہو نا، ایک نہ کٹو نا، ایک لیمٹ ہو سی اتھے ون کے کھل ویسی، لیکن تساں ہر ہفتے کٹیندے ہو تے وات دوئے ہفتے تک وات بد ویندن کے گھٹ ویندن جی۔ کٹے سے تا ہر شے بد دیا، اور اس مال دے وچوں زکات کٹے سے، کیڑی شے کٹے سے؟ زکات کٹے سے، تا مال اے نہ پیا دل وچ سمجھیں کہ مال گھٹ گیا وے، نا نا نا، اے تا دنیا دا بھی اصول آ، جیڑی شے کٹی ونجے او شے گھٹ دی نہیں بلکہ آپ کو چاہ تسی اچھا ایک باری آنکھ سے دا ماں پتہ لگ ویسی، جیڑی شے کٹی ویندی ہے او ود دیے او گھٹی کدے نہیں آ، کدے نہیں آ، او گھٹی ہے دنیا دے اصول دے مطابق۔ عقل بھی یا گل آکھدا کہ جے نہ کٹے سے تول ہک جاتے بن کے کھل راسیا، یا انج بھی سمجھ چ نہیں آئی توت ذرا دوجے طریقے نال جا سمجھو، ایک پانی واندا ہوندا تے ایک کھلوتا ہوندا ہے، تے کہندے رہندے نا وانا پانی، ایک ومن والا پانی ہے تے ایک ہکو جگہ تے کھلوتا ہویا، ایک کھلوتا پانی کھلوتا رہے کھلوتا رہے کھلوتا رہے، اس پانی جو خرچ نہ ہوئے تا آخر اے پانی ہک نہ ہک دھیاڑے آپ کو چاہ کے تھی رہدا، ایک ترکن لگ پوندا ہے، بدبو چھوڑن لگ پوندا ہے، تے جے پانی باندہ ہوئے او صاف بھی ہوندئی تے اس وچ شاید اس دی حالت بدلی، رنگ بدل گیا، بو بدل گئی تے ذائقہ بدل گیا، بل وضو بھی جائز نہ رہا تے واندا پانی ہے، بھاویں جڑا تا گٹھ گٹھ پیا واندا ہے اس نال جتھوں مرضی وضو کر کے اے واندا پاک ہوندئی تے کھلوتا ناپاک ہوندئی۔ گل سمجھ آندی پئی نے؟ تا اللہ پاک نے فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم۔ میرے پیغمبر انہاں کولو خذ من اموالہم صدقۃ، انہاں دے مالاں وچوں ہے زکات تے صدقے، انہاں کولو گھدے کر، کیوں گھنن دے نال اے انہاں وچوں نکل سن تبقیات تطہرہم، پاک ہووے سی، تے جے اے نہ نکلیا تو سارے دا سارا
اور پھر ہم دوستوں میرے بزرگوں خوہ ہوئے کھوئیے جو پانی نکلتا رہے تا خوہ پاک ٹکر آندا ہے صاف ٹکر آندا ہے جے کھوئیے نو بند چا کرو دوت گیس پیدا ہوئے دیئے بندے ہرن تا مرن لگ پوندے نے پانی چو بدبو آمن لگ پوندیاں نے اللہ پاک نے تا قرآن مجید وچ فرمایا اے اپنے مال دے وچوں اس دا حصہ کڈیا کرو حصہ اس دے تے دتا اپنے بھراواں نو کرو ماں تقسیم کرنا رہا تیری تقسیم تو قربان بن جا حصہ اس دے فرمایا انہن دے چا انہن دتا کر خدمت ان تو انہن دے چا اے تونڈا تے مینڈا قرضہ ہو گیا پت مینڈے کول آسیں تول میں تو قرضہ موڑ کے دے سام یہ انجے سمجھ نہیں آندی تا رب ذوالجلال فرمائیں دن مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم رب ذوالجلال اے مثالاں قرآن مجید دے دے کے پیغام سمجھیں دے نے اے لوگو اس دے نا تے زکات دے دیون دے نال صدقات دے دیون دے نال مال گھٹ دے نہیں ہوندے مال ود دے ہوندے ود دے ہوندے ود دے ہوندے فرمایا میں تن مثال دے کے بندیا سمجھیندا پیا ماں مثل الذین مثال انہاں لوگاں دی ينفقون فی سبیل اللہ جڑے بندے اپنا مال خرچ کریں دن کتھے فی سبیل اللہ کس دے راہ وچ میں اگلے دن ایک جگہ جلسے تے گیا میاں والی ایک عالم نے میں گل سنائی وعدہ ایک ساڈے ملک دا معروف ایک گلوکار ہے گویا اس نو انہاں سدیا تے جس دے پتر دی شادی آئی نا اس 5,000 والے نوٹ 2.5 کروڑ اس اتے اڑ دیتا ہاں اسی بھی نہیں انہوں نے گلہ نہ پہ کریں دا اسی بھی نہیں پتر دی شادی ہوئے اسی کیڑا کیڑا کام ہے جڑا نہ کریں دے او جی وقت کے کریے ہن ایک جے پتر ہے وقت پتر تو بھی کوئی شے چنگی ہوندی ہے ساری لگدی تے اس سے نو چاکھ اللہ دے رستے جے چا بس مولی جی بس کوئی نظام نہیں پہ چلتا نظام ہی گھرے نہیں پہ چلتا سن اللہ کے فرمائندہ مثل الذین ينفقون اموالہم فی سبیل اللہ مثال انہاں لوگاں دی جڑا مال خرچ کریں دن فی سبیل اللہ اللہ دے رستے دے اندر فرمایا ای انجا کا مثل حبت انبتت زمدارو کون خدا سنے دا پیا کا مثل حبت انبتت مانو زمدارا تو ایک دانا من کے سٹ کے آیا زمین دے اندر اس دانے نو میرے اللہ نے اگایا کہیں اگایا تو ون کے پٹھے سدھے ہل مار کے زمین چ وگایا او دانے دی جڑی اتے جھری ہوندی ہے اس وچوں کومبل نکل دیا تو انجان سٹ کے آئے بھائی اس نے ہی پاسا اتائیں تھی سی ان سٹ کے آئے تو سٹ کے آئے ہنجے ٹریلے چ پائے نہیں تے وگا کے زمین چ رکھ کے لگایا چنگے بھلے گھر بھڑولے چ پئے نہیں سامے ہوئے پئے نہیں ونج کے مٹی چ رلا کے لگایا تے ول تو آ کے گھر اپنی چادر تان کے سیں پیا اس مٹی دے اندر کیڑے بھی ہے مٹی ہو جئی سخت چیز لوہا رکھ اس دے اندر تے لوہے نو چند دناں دے اندر مٹی بنا دے دیا کہ تیرا دانا کوئی لوہے نالو سخت کا کوئی نہیں آیا اللہ پاکا دن او دانا تو سٹ کے آیا ول میں تونڈے دانے دی حفاظت بھی آپ کیتی ول تونڈے دانے نو سدھا بھی میں کیتا تے وقت میں زمین نو بھی آکھیا او زمین اے تونڈی خوراک نہیں میں نے بندے دی امانت
میں چوکیداری حفاظت کیتی محفوظ رکھا اس نو میں اتھے ڈیوٹیاں لا دیتیاں پر اللہ فرمیندے نے بل او چونکہ جھری آئی اس دا پاسا سدھا آئی ہدے گیا بل میں اپنی قدرت دے نال اس نو سدھا جا کیتا بل میں کہ کیتا اللہ پاک فرماندے او اے کم کرن والا صرف اور صرف کونی ہے کوئی دنیا دا پیر پیغمبر ولی جیندا مویا بن کے تیرے دانے نو سدھا کرے ہاں اللہ پاک فرماندے ان اللہ فالق الحب والنوا پکی گلا ان اللہ فالق الحب والنوا اے کھجور دی گٹھلی ہوندیا اے تیرا دانا ہوندا اس نو چیر کے وچوں انگوریاں کون کڈھیندئی ہکو اللہ دی ذات اور کہندا ہاتھ کوئی نہیں ہوندا فرمایا اے اللہ دی رستے چ دتی ہوئی مثال انجیا کمثل حبۃ انبتت دنجے دانا او گیا زمین چ بت او اگیا تے بت جس ویلے اگا تھوڑا تھوڑا اتائیں تھیندا آیا کدے اللہ می چا وسایا بل اس نو تراوت چا دتی بل اتا تھیمن لگیا بت اس دی ڈنی اللہ مضبوط کریندا آیا بل او تھوڑا جہا ہور نکلیا بت تو تا ایک دانا وگایا ہے اس ہکی دے وچوں اللہ دن میں 7 بالیاں چا کڈھیاں تسی تے کہندے ہو نا فلانے یار بی بڑا چنگا پایا ہاں ایک کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلہ بت او 7 بالیاں نکلیاں بت 7 اتے میں 7 سٹے چلائے ہر سٹے دی جیب وچ میں 100 دانے چا پائے ہون دن کہ نہیں جی ہون دن اے جڑا او ہائی بریڈ باجرا رہندے ہو کیڑے سٹے چیندا ایک سٹے چ کتنے دانے ہوندے نے کدے گنے نے خالی بیچنے تکڑیاں سی اللہ اشر چا کے تے نہ دیندے ہاں فرمایا کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبہ تو ایک دانہ سٹیا اللہ دن میں تین 700 موڑ کے دیتے او بھلے مانسا دے 700 دے وچوں میں کدیں داما حصہ چا منگا کدیں 20واں حصہ چا منگا توت دیون لگیا تونڈی ڈھڈ وچ مروڑ نہیں پونا چاہیدا دسو تو صحیح یہ پتہ سی کیوں نہ دے دے اللہ پاک وجہ بیان کرے الشیطان یعدکم الفقر اے تن بھوک تے فقیری تے غربت دیاں اے گلاں تے وسواس تو نے دل وچ پاون والا الشیطان ایک اور پیندا اے اللہ قرآن اتنا فرمائے میں اپنے کولو نہ پیدا اللہ پاک قرآن اچ فرمائے نہیں الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء اے جڑے نٹ کھڑ ویندا اے بھی تن شیطان آکھدا ناراض تا نہ تھی گئے اے جڑے نچ ویندے یأمرکم بالفحشاء تو آدھا من بھراؤ آکھا برادری آکھا نہیں اے اللہ دا قرآن آدھا یأمرکم بالفحشاء ای شیطان ہوں گئی جڑا بے حیائی دے حکم کریں دے بے حیائی دے وسوسے پہ ہاں یار ہی کم بھی کر چا بیڑا لوگوں کے پتہ لگ سی اے مرنا ہویا کہ پرنا ہویا اسی براویاں نہ کریں دے الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء واللہ یعدکم مغفرتا منہ وفضلا فرمایا اس دے مد مقابل اللہ پاک تا وعدے کریندا او تو من دے چاہ میں تیریاں بخشا کر دے سا
میں تیرے گناہاں نو مٹا دے ساں وا فضلا تے تو میں دے سے تے میں ول اپنے فضل دی بارش تیری گھر دے اندر داخل کر دے ساں میں اپنے فضل دا می وسا دے ساں تیرے گھر دے اندر تیری بوریاں دے اندر تیری گندم تے چنیاں دے اندر اے میں کرے ساں تیرے مال دے دولت دے اندر اے سارے کم میں کرے ساں اللہ پاک فرمائے دن ادے جے دے سے تبل میں 700 موڑ کے دے ساں اگو کے فرمایا واللہ یضاعف لمن یشاء مرضی آ بندے تا میں اس نو بھی دگنا کر دے ساں تا فرمایا اسلام دی بنیاد تے وقت عمارت کتنیاں چیزاں جی نماز روزہ حج جی زکات اے زکات ٹیکس نہیں ہے زکات عبادت کہ وے اے جے کر تو تے میں نہ دے ساں اسی سمجھیں دیا بھائی یار پیسے بچ ویسا ہر شے بچ ویسی اساں مر کے اللہ کے دربار وچ بننا کہ نہیں کیوں جی سارے نا الحمدللہ سارے دا کیتا اللہ دا احسان اسی سارے اس گل تے عقیدہ تے ایمان رکھیں دیاں یقین رکھیں دیاں کہ اساں اتھوں دنیا تو موت آمنی تا بل دن قیامت دے سمجھ زندہ ہومنا کہ اللہ دے دربار وچ پیش اے جے کچھ تسی تے میں جمع کر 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 کے رکھی آندیاں اتھے وسانا تے اس وچوں اللہ دا حصہ نہ کٹا بلکہ ہو سی یوم یحما علیہا فی نار جہنم فتقوا بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون اتھے بندہ ویسی وال بندے دے چہرے نو اے جو کچھ تساں تے میں زر تے سونا تے پیسہ تے روپا تے چاندی جمع کر کے رکھے آئے اس وقت پگھلا کے ساڈے چہریاں تے داغ دتے ویسن یحما علیہا فی نار جہنم اس نو تپایا ویسی جہنم دی اگ دے اندر فتقوا بہا جباہہم وجنوبہم وظہورہم اے متھے تے آسی پہلے منھے تے ول پاسے والے پاسے ول کنڈی تے اس نال داغ دتے ویسن ہن ذرا تصور کرو مسلمانو اے پہلے ادے کیوں ہیں اے اس واسطے کہ اساں اللہ دے دین دا حکم سنیا اللہ دا حکم سنیا تے ول سب تو پہلے بندہ نہ کرنا ہوے تا متھے تے وٹ پیندا اللہ کہیا پہلے متھے تے داغ دیو ول متھے تو وٹ پا کے بندہ مڑ پوندا تا مڑدا تا پہلو سائڈ تبدیل کریندا بل اس جڑی سائڈ پر تبدیل کیتی ہے بل اس سے اتے لا دیو بت سائڈ تبدیل کر کے بندہ ٹر پوندا تا اس پاسے کنڈ جا کریندا کنڈ کریندا اللہ دے حکم نو فرمایا تقوا بہا جباہہم وجنوبہم وظہورہم تے آکھا کے ویسی اٹھے اے جڑے داغ دیویندے پیو سن کے آکھیا ویسی ھذا ما کنزتم لانفسکم اور ای اوہ جیڑا تو اپنی جان واسطے اپنی ذات واسطے اپنی اولاد واسطے اپنے واسطے کنز تم خزانہ بنا کے ایٹھا رہے ہو متا گھاٹ نہ منجن اللہ پاک فرمائیں دن ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا الذی جمع مالا وعددا او بندہ جڑا مال آیا تے جمع کریندا رہیا بل ہر روز گنیندا رہیا
کدیں وچ ٹھہ تے نہیں پے ہاں یحسب ان مالہ اخلدا اے بندہ کے سمجھی وتے اے ہمیشہ راسیا کوئی نہ کوئی نہ کوئی نہ کوئی نہ اے میریاں مرضیاں نہیں تلک الایام نداولھا بین الناس اے دن ہوندے نہیں میں لوگاں دے درمیان پھریندا رہندی اج اس گھر تے کل اس گھر تے پرسوں اس گھر اج ہتھے امیری تے کل ویکھ سے تے ایتھے فقیری ہو سیا اج وزیر کل اسیر اج صدر کل ملک بدر ہوندا پیا کہ نہیں بھائی اج وزیر اعظم کل اسیر اعظم ان ایویں کہ نہیں بھائی اللہ پاک پیا دن میں انج کریندا رہنا کدے کوئی تخت ہوندا اج تخت تے وے تے کل تخت تے وے دیکھنے کہ نہیں دنیا نو اس طرح ہاں تخت تے بیٹھائی تے آج تخت تے بیٹھائی او شہنشاہ تے دنیا دا بادشاہ بنا بیٹھائی اج تخت تے کل تخت تے پیا ہویا انج ایوے کہ نہیں اے دنیا چ ہوندا رہندا ہے میرے بھائیو ہوندا رہندا اللہ فرمائے سن ھذا ما کنزتم لانفسکم ای اوہ کوئی بکھری شے نہیں اوہ جڑی تو جمع کیتی رکھی کدے لوکرز دے اندر جمع کیتی رکھی تے کدے بوریاں دے اندر تے پرانے دورے کدے کدے جڑا تے ڈولیاں دے اندر پائی کے رکھی پیا ہاں جی اے بچ ویسی پیچھے میں نکی نکی جا کے تنوں چاکھے سن اللہ پاک اوے تو جمعیاں تے تین بھی روزیاں میں دتیاں ما من دابت فی الارض الا علی اللہ رزقها بلکہ قرآن چ آیت نا ولا تقتلوا اولادکم خشیۃ املاق اولاد نو مارا نہ کرو بھوک دے ڈر دی وجہ تو کر کے علامہ ابن کثیر رحمۃ اللہ علیہ تفسیر ابن کثیر جتنے ایک حدیث پیش کی تھی اور حدیث لے کے آئے انہاں فرمایا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک آکھ دن تو انہاں مریندا تاں کھیسن کتھو اللہ پاک فرمیندن انہاں دی وجہ تو کر کے میں تین روزی دے انہاں دی وجہ تو کر کے میں تین روزی پہ دے گا اور تساں تجربہ بھی کیتا ہو سی اللہ پاک جن جے اولاد گھر وچ پیدا ہوندی اللہ رزق بھیجیندا رہندا کہ نہیں انہاں دا تو آدھا میں ہی کر بنیا آدھا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون چکھ اس سے شے دا مزہ جڑی جمع کیتی رکھیا تا اللہ پاک نے اے دین اسلام دی بنیاد او لا الہ الا اللہ تے رکھیے پر اتے کوٹھا دین دا اسلام دا پیا ہے او کتنیاں چیزاں چار نے مسلمان اور چار چیزاں نے نماز چھوڑیا تا کوٹھے دا ایک پاسا ڈھا سٹائی تو آدھا میں اج تک مسیتی گیا ہی کدے تو ایک کوٹھے اسلام دے دی ایک قد پوری ٹھا سکتی ہے تے اگوہن آندہ پہ مہینہ ذرا چاہ کھوتا چاہ کیڑا مہینہ ہے تے ہن بج سے آگ سے ہائے ماں کا شوگر ہے حقیقت ایک بزرگن میں انہوں نے تکیندہ نا یقین کرو میں ادھا مولا و تیری اپنی شانہ کہ بندے نو اتنے عرصے دی شوگر ہوئے تو وہ بندہ آکھے میں روزہ نہ چھوڑے میں ادھا اے رب دی مدد ہوں دی رب دی مدد اے وہ بکھیندہ دنیا نو اور چھوٹی جائی شوگر پچھے ڈاکٹر دے آنکھیں لگ کے اتنی بڑی عبادت تو محروم پہ ہوندہ میں تیرے سامنے نمونے پیش کر دینا ویک شوگر اپنے ہائی درجے تے لیکن وہ روزہ نہیں چھوڑیں گا تے اج تک جیندہ ود دیں اساں دا حج پساں کے نہیں ہاں اس دے چھوڑن نال اسلام دے کوٹھے دی حقت ٹھہ دے دیا حج فرض ہو ونجی نا تے بل اس نو نہ کرے
میرے جاگتے نے کوٹھے کوئی نہیں پہلے ان پا مت حجے تے بنجے کی خیال ہے نماز بندے تے فرض تھی بنجے تے بانگ مل بنجے تے یہ آکھے نہیں میں پہلے کوٹھے پہنا وقت نماز پڑھ سا کم تے ٹھیک نہیں پہ کرنا انجان میرا بھائی زکات ہے اے مال کہیں دیتا اللہ دیتا اسی کوئی گھن کے نال آیا کدی تے جس ویلے وساں اس ویلے تو میرے خیال جیب وچ توں سارا پا کھڑساں کوئی شے نہیں میرا بھائی آیا تانبی کوئی شے نہیں آئی وساں تانبی تونڈا مینڈا کا مال ہوا جڑا اساں کھادا تے ہضم کیتا تے پایا پرانا کیتا تے او مال ہی جڑا اساں تساں اللہ دے رستے تے باقی مینڈا تے تونڈا مال نہیں اے مال وارثہ نہیں تے جڑے خالی اس انتظار چن اللہ کریا بابوری اج اکھ نٹینا مزے بننا ہن بابوری ایٹھے کا کوئی شے نہیں خرچ کرن دے دے بنجن صحیح شاءاللہ ہنے مرن تے اسی جرا تے ہر شے تقسیم کراں تے عیاشی کراں میرا بھائی اے اسلام دا ایک فریضہ ہے وہ فریضہ ہر بندہ جڑا صاحب نصاب ہے اس صاحب نصاب آدمی تے زکات فرض ہے سال گزر گیا زکات دا ادا کرنا فرض ہے اور زکات دا خرچ کرنا اے بھی اس ایسی جگہ تے جیڑی جگہ اس چیز دی کیا نن جگہ ہوے خرچ کرن دی جتھے وہ مصرف ہوے خرچ کرن دا او میں عرض کیتی بہت سارے مصارف نن انہاں وچوں ایک مصرف اللہ دے دین دے ادارے یہ دین دے ادارے اس مصرف دے مستحقن اور الحمدللہ ثم الحمدللہ ساڈے ملک وچ اس مہنگائی وچ مدارس دا چلنا اس مہنگائی دے دور وچ جس دور وچ اپنا بندہ گھرے دا کچن نہیں چلا سکدا چنگا بھلا بندہ مدارس چل دے پین اس تو یقین ہوندا میرا رب چاہندا کہ پاکستان دی سرزمین تے مدارس آباد ٹکے رہے یہ میرا رب چاہندا اج ساڈے کول قلعہ دیدار سنگھ تو نال کوٹ لدا حضرت مولانا ابو بکر صاحب مدرسہ جامعہ محمدیہ قلعہ دیدار سنگھ حضرت قاضی عصمت اللہ صاحب نبر اللہ مرقدہم دے مدرسے دے استاد حدیث وہ تشریف لے آئے انہاں کو بڑا بہترین خوبصورت ادارہ میں آپ رستے چو گزر دیں اکثر انہاں کو آندا ویندا رہنا اس مدرسے چ ٹھہردا بھی رہندا انہاں کو ایک بہت خوبصورت ادارہ انہاں برلب سڑک بنایا اس واسطے وہ اج تشریف لے آئے ساڈے واسطے بھی خوش قسمتی کہ وہ ساڈے کول ٹر کے ورنہ حق تا سیدھا اپنا بندا کہ اسی اپنے مال نو انہاں مدارس وچ خرچ کراں وہ تشریف لے آئے سارے حضرات اگے میں گزارش کرے ساں کہ نماز تو بعد بار ساتھی بیٹھا اسی اس نال سارے ساتھی تعاون کر کے بیٹھے